میں نہیں انہاں نو ولی مندا. اے وہابی ولیاں دے گستاخ نے. جدی رجسٹریشن قرآن کرے رحمان کرے اس ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرمہ ہے. اس ولی دی جتی میرے سر دی پاک کے تے جنوں رحمان تے قرآن ولی نہ مننے نبی سلطان ولی نہ مننے میں نہیں انہوں ولی مندا. تے انہاں لچیاں لفنگیاں نو ولی مننا جنہاں نو نماز نہیں آوندی پاکی پلیتی دا پتہ نہیں فٹ پاساں دے پے نے آندا ہے بھی پہنچیا ہے. میں کدھر نو جہنم نو انہاں نو ولی مننا. سن ولیاں دی شان فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذلک يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. اب آپ کے سامنے شیر پاکستان شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان. الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی. ایدی ایکو بند رکھنی ہے سادہ چلانا. غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا. اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم. رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما. اما بعد
فأعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون صدق اللہ العظیم۔ سامعین حضرات، میرے ذمے شان اولیاء، پہچان اولیاء دے متعلق مضمون لگایا گیا۔ میں انشاءاللہ تعالی اپنے ٹائم دے اندر اولیاء الرحمن دی پہچان بھی کرواواں گا اور انہاں دی شان بھی بیان کراں۔ ولی دی جمع ہے اولیاء۔ ولی دو معنی چاہتا ہے۔ ولی انہوں آندے نے جنہوں اللہ دا قرب مل جائے، دوسرا ولی انہوں کہندے نے جڑا اللہ دا دوست ہوئے۔ اللہ دا دوست ہونا، اللہ دا قرب ملنا، انہوں اللہ دا ولی کیا جاتا۔ قرب دے اس موجودہ معاشرے دے اندر بڑے اسباب بنائے نے لوکاں نے جڑے بناوٹی نے۔ فلاں قبر تے مجاور بن کے بہو اللہ دا قرب ملے گا، فلاں قبر تے دودھ دی سبیل لاؤ اللہ دا قرب ملے گا، فلاں قبر دے اتے جا کے چلا کٹو اللہ دا قرب ملے گا، فلاں قبر تے اچھاڑا پاؤ، گلے چ پیسے پاؤ، بکرے چھترے دیو۔ یہ سب قرب دے اسباب جڑے لوکاں بنائے۔ فلاں پیر دی بیعت کرو، فلاں پیر دے مرید بن جاؤ، فلانے عرس تے دودھ دی سبیل لا دیو، فلانی قبر تے جا کے چولاں دیاں دیگاں دیو۔ یہ اللہ دے قرب دے ذرائع اور اسباب نے۔ لیکن قرآن نے قرب دا ایک ذریعہ دسیا ہے، باقی سارے ہی وچ آ جان۔ وہ کیڑا ہے؟ فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت چ کامیابی مل جائے، اگر تسی چاہندے ہو قیامت نو جنت دی چابی مل جائے، اگر تسی چاہندے ہو نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے، اگر تسی چاہندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے، پھر جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ، جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو۔ جدوں میرے نبی دا کہنا من کے نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آ جاؤ گے، اللہ دے نے میں دو انعام دیاں گا۔ پہلی گل اے وے یحببکم اللہ، میں رب تھانوں اپنا قرب دے دیاں گا، میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا۔ تے دوجی گل وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تھوڑی زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا۔ عربی دے اندر نا غین فارا غفر،
اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے یہ ڈبلنگ نہیں بند ہوندی سادہ چل جے جدے اندر گندگی سٹ کے نا تے مٹی پا دیتی جاندی ہے اس ٹوئے نو عربی چ غفر آندے نے غیر فارا غفر یہ تے اللہ نے کی کیا ہے نبی دے آکھے لگ کے آؤ گے ایک تے میں اپنا محبوب بناواں گا تے دوجا میں تھوڑے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا واللہ غفور الرحیم نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا ترجمہ ہو جائے بول دے نہیں کہ سو دے نہیں گئے نبی نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا میرا کوئی کمال نہیں گاڈ کا کرم اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے شان اولیاء جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا آؤندی جے انگلش کے کوئی نہ بول دے نہیں کوئی انگلش آؤندی جے کہ کوئی نہ اچھا تو بہرحال پڑھیا کرو بعض دفعہ انگلش بھی خطاب کرنا سننا پہ جاتا تو میں بات کرنا چاہنا میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع کرو گے ہن ولی آندے کنوں نے جیڑا پیغمبر دی سنت دا پابند ہوئے تے قرآن و حدیث تے کار بند ہوئے اینو رب دا ولی آندے نے آئیے مشرک رب دا ولی نہیں اچھی بولو مشرک رب دا ہاں مشرک رب دا ولی نہیں تے اللہ مشرکین دا ولی نہیں مومن رب دا ولی ہے تے اللہ مومنین دا بولیا جنا کہ پرچہ نہ ہو جائے اللہ مومنین دا ولی ہے قرآن کی کہہ رہی ہے فرمایا واللہ ولی المؤمنین اللہ ولی کنہ دا مومنہ دا ہن اگے قرآن دا ایک اور مقام سنو اللہ فرماندے نے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور فرمایا اللہ ولی کنہ دا ایمان والے آندہ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاءہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک ہم الخالدون اللہ ولی ایمان والے تے اولیاء الرحمان کون نے جیڑے لوکاں نو شرک و بدعات دے ہنیریاں چو کڈ کے توحید و سنت دی روشنی چ لیاوندے نے ایتھے ظلمات جمع تے نور واحد ہے نور کائنات چ ایک ہی اور رب دا قرآن ہے یا نبی دا فرمان ہے تے ظلمات بڑے نے شرک دا ہنیرا بدعات دے ہنیرے قبراں تے غسل دین دے ہنیرے قبراں نو پوجن دے ہنیرے لوگ غیر اللہ دی پوجا کرن دے ہنیرے کوئی ایک ہنیرا نیرے بہتے نے اولیاء الرحمان کنوں کیا جاندا ہے جیڑے لوکاں نو شرک و بدعات دے ہنیریاں چو کڈ کے توحید و سنت دی روشنی چلے ہوندے نے تے اولیاء شیطان کون نے
جیڑے لوکاں نو توحید و سنت دی روشنی چو کڈ کے شرک و بدعات دے ہنیریاں چ لیاوندے نے اولئک اصحاب النار اے نے جہنمی. ہن ایک ہور مقام سن لو. مولانا اکرام صاحب نے اللہ انہاں دی جوانی علم و عمل چ اللہ برکت پائے انہاں بیٹھے ہی میرے کان چ کہا جی تہاڈا مضمون ہے یہ ازمائش بھی تو ہوندی ہے نا بھائی چلو پتہ کریے والا بیان بھی کرتے ہیں کہ نہیں بولتے. ہن اولیاء الرحمان دیا صفتاں سن لیا جے. اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں پارا 9واں نکل آیا تے سورت انفال ہے تے ذرا غور کریا جے توجہ ہے نا. اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربہم یتوکلون. قرآن سن لو اللہ فرماندے نے اولیاء الرحمان کون نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم. جدوں انہاں مومناں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل دہل جاندے نے انہاں دے دل کم جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ انہاں دا ایمان جیڑا ہے سرنگیاں تے نہیں وددا تپلیاں تے نہیں وددا ڈھولاں تے نہیں وددا قوالیاں سن کے نہیں وددا سرنگیاں تے نہیں وددا او لوگوں موسیقی تے نہیں وددا گانیاں تے غزلاں تے نہیں وددا. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ زادتہم ایمانا. اینا دا ایمان وددا تے رب دا قرآن سن کے وددا رب دا قرآن سن کے وددا سرنگیاں تے تپلیاں تے اینا دا ایمان وددا نہیں. تے اگے کی کیا ہے وَعَلَىٰ رَبِّهِمْ یتوکلون. تے میرے یاروں نے جنہ دا بھروسہ کڑے تے نہیں جنہ دا بھروسہ کسے دھاگے تے نہیں جنہ دا بھروسہ کسے کاہن تے جادوگر تے نہیں اور جنہ دا بھروسہ کسے قبر تے شجر تے نہیں انہ دا بھروسہ ہے وَعَلَىٰ رَبِّهِمْ یتوکلون. انہ دا بھروسہ کی دیتے ہوئے جنہ دا بھروسہ اللہ تے نے اے اولیاء الرحمان نے. تے اگلی آیت سن لینا خدا دی قسمیں نے تے سینے نو چیر کے رکھ دیتا ہے. فرمایا ولی ہے کون نے فرمایا الذین یقیمون الصلاۃ. بے نماز رب دا ولی ہو سکتا بولیا جنا ہو سکتا. اگلے دن ایک جگہ تے نماز پڑھی تے پیچھے ایک بندہ بہ رہا میں کہا تو نماز نہیں پڑھی آندا جی میرے پیر صاحب نے کیا نماز دی لوڑ کو نہیں بس تو منو راضی رکھ میں جانا تے رب جانے. اور تُہی کتے بیندے نہیں ہو سٹپڑیوں جائیو کتے بیندے نہیں تُسی اس منو پیر نے کیا منو راضی رکھ تے نماز دی لوڑ کوئی نہیں. تے ویکھو نا جی آساں تے اپنے پیران دا لڑ پھڑ کے جنت چ وڑ جانا تے تو ہی اوتھے ویندیا رہنا. میں کیا پتر اوتھے ساریاں نے ننگیا ہونا ہے لڑ پھڑنا کتھوں ہی وہ بول دے نہیں. آقا فرماندے نے حفاتن عراتن گرلن لکوں بھی ننگے گلوں بھی ننگے ہتھوں بھی خالی پیروں بھی خالی لڑ پھڑنا کتھوں ہی مینوں اے تے دس. میدان محشر دے اندر سب تو پہلے لباس میرے حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جائے گا. دوجے نمبر تے لباس آمینہ دے لال نو جنت دا حلہ پہنایا جائے گا. لاڑ بھی میرے پیر دا
ہاؤس بھی میرے پیر دا، جھنڈا لیوائل حمد بھی میرے پیر دا، تے سفارشاں بھی میرے پیر دیاں نے، مقام محمود بھی میرے پیر دا، میرے پیر نے سفارشاں کرنیاں نے۔ 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے گا۔ ایتھے کہ پیر دی ضرورت ہی نہیں، رب نے پہلو ہی جنت دے دربان نو کہہ چھڑیا، اور دربانہ جب تک میرے محبوب دے فنگر دروازے نہ لگن تو دروازہ نہیں کھولنا۔ وہ بول دے نہیں، کوئی لے آؤ تے صحیح، اے پیر کوئی بھی کم آئے گا، اے سارے ہی سر پیڑ ہونے نہیں، بولو سارے ہی سر پیڑا کا ہونگے۔ اس طرح دروازے نہ اپنا فنگر لانگے تے اپنیاں اکھاں سامنے کرنگے، اگوں آواز آئے گی من دکل باب، دروازہ کھڑکان والے کھونے تے آقا فرماندے نے میں محمد تے آمینہ دا جایا، اوے جلدی جنت دروازہ کھولو، میں محمدی نال لے آیا۔ جیڑے نمازی نے بے نماز اللہ دے ولی، الذین یقیمون الصلاۃ، نمازی رب دے ولی نے اگے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اور جڑے کولے لے کے دکان منگ دے تے پننے نے، میں رب دا ولی نہیں مندا، اے منگڑ پنن والے رب دے ولی نہیں۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اور رب دے ولی اے اونے جڑے اللہ دے راہ چ دیندے نے، تے اگے کی کیا اولئک ھم المؤمنون حقا، یعنی پکے ولی تے پکے مومن، لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم۔ نہیں سمجھے، میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیا کتے رہ نہ جایا جے۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئک هم العادون والذین هم لأماناتهم وعہدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ فلا پا گئے نے مومن تے جڑے رب دے ولی نے او لچر گفتگو زبان چو کر دے،
بولو تے صحیح لچر گفتگو کر دے نہیں تے جڑے اللہ دے ولی نے اور رب دے راج خرچ بھی کر دے نے والذین ہم للزکات فاعلون اللہ تینوں مدینے چ لے جائے اج بھی مدینے دے اندر قبر پاک میرے حضرت عثمان دی موجود ہے میں دساں تینوں ولی تے ولی دی کرامت دساں اے ویکھ لے مدینے دے اندر میرے عثمان ایک کنواں ہے جڑا میرے عثمان نے 35,000 درہم دا اپنی ذاتی جیب چو خرید کے مسلمانہ واسطے وقف کیتا ہے او دے دوالے 1500 باغ میرے عثمان نے لا دیتا ہے ودہ 1500 باغ بن گیا ہے تے آلے سعود نے انہاں باغاں دی دیکھ بھال کی تھی انہاں دا پھل عرب دیاں منڈیاں چ وکیا ہے تے اج بھی راجی بینک دے اندر میرے عثمان بن عفان دا کرنٹ اکاؤنٹ کھلا ہے وہ پھل جدو منڈیاں چ وکیا نا تے او سارا پیسہ کتے ہوندا رہا حضرت عثمان دے اکاؤنٹ چ پاکستان دی حکومت ہوندی تے کوئی چیز لبنی سی پاکستان دے سیاستدان ہوندے تے کوئی چیز لبنی یا بولدے نہیں ایتھوں کیڑی چیز لبنی سی جیڑا ہوندا پاکستان نو کھان ڈیا تڑا تڑ قرضے لئی جاندے نے کھائی جاندے نے تے عوام تے ٹیکس ٹھوکی جاندے نے بجلی کتے اسمان نو ٹر گئی سوئی گیس کتے ودا چھڑیا ہے غریب آدمی تے جینا ہی محال کر چھڑیا ہے تے کل نو ہاں ووٹ بھی انہاں نو ہی دینے نے صحیح گل جے کل نو ووٹ بھی انہاں نو ہی دینے نے انہاں بھی ووٹ لے کے پھر قرضہ لینا ہے پھر مہنگائی کرنی ہے پھر ہاں ووٹ انہاں نو دینے نے انہاں نو صحیح گل ہے 5 چھتر مارنے چاہیے نے جیڑا ہے کم از کم حیا کرو عوام ہی تھانوں اگے لے کے آندی ہے پاکستان دا خزانہ کھاندے ہو تے باہر قرضہ لے کے تے ٹیکس ساڈے تے ٹھوک دے ہو تے پھر بھی عوام اگے بکواس کرتے انہاں نے دیکھ بھال کیتی پھل وکیا اس حضرت عثمان دے اکاؤنٹ چ پیسہ آیا اتھے ایک جگہ خریدی گئی اس جگہ دے اتے 22 منزلہ بلڈنگ بنی ہے اس بلڈنگ دے باہر لکھیا ہے فند کے وقف عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اوے حضرت عثمان دے نام دی بلڈنگ بنی ہے فند کے وقفے میں ویکھ کے آیا 2 دفعہ حج تے گیا عمرے تے گیا میں جدو جانا وہ سپیشل ویکھ کے ہونا اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے 25 ملین ریال اج بھی مدینے دے فقراء تے مساکین تے اندر تقسیم ہو رہے نے 25 ملین ریال اج بھی عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں یہ تو وڈا ولی کیڑا ہی مدینے دے اندر جڑے بلدیہ دے دفاتر نے نا انہاں دا بل پانی تے بجلی دا حضرت عثمان بن عفان دے نام آ رہا ہے اج بھی یہ بھی ولی ہے تے ایک ولی ہو رہے ایدہ نام ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی پتہ ہے دولت کنی سی حاجی خالد جوید صاحب ہن میری واری آئی ہوتے جا کے دور بہ گئے ہو توجہ ہے جی دولت کنی سی پتہ جی جدو مکیوں آئے نا تے پراواں نے بچہ کھو لیا سہریاں نے بڈھی کھو لئی تے سارا مال بھی کھو لیا تے ٹاٹ دا لباس لپیٹ کے پیدل چل کے عبد الرحمن بن عوف مدینے پہنچے تے نبی علیہ السلام مسجد نبوی چ بیٹھے نے تے ویکھیا نا عبد الرحمن بن عوف آ گئے نے ہاں بھی عبد الرحمن آ گئے سونیا سب کچھ لٹا کے آیا آقا فرماندے نے عبد الرحمن سب کچھ لٹا کے آئے ہیں رب کو لو جنت پا کے آئے ہیں کنساری سے آبی بیٹھے سن آندے نے اللہ رسول میری 2 بیویاں نے میں ایک بیوی نو طلاق دے دینا عبد الرحمن نو کہو دینا نکاح کر کے اپنا گھر آباد کر لے میرے 3-4 گھر نے مدینے چ میں ایک گھر بھی عبد الرحمن بن عوف نو دے دینا حضرت عبد الرحمن بن عوف کہنے لگے نہیں مینوں بازار دا راہ دسو پھر اتنا مال اللہ نے دیتا جدو سب کچھ ہجرت کر کے رب دی رضا واسطے لٹا کے آئے جدو عبد الرحمن بن عوف دنیا تو گئے 80 ہزار دینار ایک بیوی دے حصے چایا سی سونے دیاں اٹاں سن انہاں نو اس طرح کٹ کے انہاں نو دتا گیا سی حصہ بکریاں دا شمار ہی کوئی نہیں
تو تھانوں پتا 80,000 درم کنا بنتا ہے؟ 10,000 درم ہوئے دینار ہوئے تو 5.5 کلو سونا بنتا ہے. تو پھر رب دے راہ اینا خرچ کیتا. اگلے دن میں پڑھ رہا سا حضرت عبد الرحمان بن عوف دا ایک کوٹ شام دی منڈی چوں نکلتا ہی تے دوجا مدینے چ داخل ہو رہا ہوندا سی. حاجی صاحب ساڈے تاجر بھی ہے تے حضرت انس آندے نے میں اماں جی عائشہ صدیقہ دے کول بیٹھا ہاں رضی اللہ تعالی عنہا مدینے دے کچے مکان. او یار کتے بیٹھو اللہ دا واسطہ جے بیٹھو کی کر دے ہو. مدینے دے کچے مکان کمن لگ پے دیواراں کمن لگ پئیاں تے میں کہنا ماں جی فرماندیاں نے انس کچھ زلزلہ آیا؟ نہیں ماں جی زلزلہ نہیں آیا. عبد الرحمان بن عوف دے لدے تجارت دے اونٹ مدینے چ داخل ہو رہے نے. ایک اونٹ دے اتے 25 من وزن تے جدوں مدینے چ وڑے نے انہاں دے وزن دی وجہ تو کچیاں دیواراں کم گئیاں نے کوٹھے بھی کم گئے نے. تے اماں جی فرما دیا نے انس او عبد الرحمان جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمان جنت چ اڈاری ماردا داخل ہو جائے گا. اللہ جدو حضرت انس نے حدیث سنی نا بھی جنت اڈاری ماردا دا اٹھ کے نس پے دھیان گیا عبد الرحمان میں تھانوں نبی دی حدیث نہ سناواں. اما جی عائشہ نے کہا عبد الرحمان جنت اڈاری ماردا داخل ہو جائے گا. وہ 700 اونٹ بھول گیا تے حدیث دی پی گئی. جا کے ماں جی عائشہ نو آندے اما جی حدیث واقعی سنی؟ فرمایا کئی دفعہ اعلان کر دیتا 700 اونٹ بما سامان بما اونٹ بما پلانے مدینے دے 4 دروازے اج کھلار کے میرے عبد الرحمان نے مدینے دے غرابا چ تقسیم کر دیتے. والذین هم للزکاۃ فاعلون. آکو ولی وکھا دے صحیح نا ایتھے سارے منگر پنن والے ولی نے. آئے ہو تے کی لے کے آئے ہو جاؤ گے تو کی دے کے جاؤ. میں نہیں انہاں نو ولی مندا. اے وہابی ولیاں دے گستاخ نے جدی رجسٹریشن قرآن کرے رحمان کرے اس ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے. اس ولی دی جتی میرے سر دی پاک کے تے جنوں رحمان تے قرآن ولی نہ مننے نبی سلطان ولی نہ مننے میں نہیں انہوں ولی مندا. تے انہاں لچیا لفنگیاں نو ولی مننا جنہاں نو نماز نہیں ہوندی پاکی پلیتی دا پتہ نہیں فٹ پاساں دے پے نے آندا ہے بھی پہنچیا ہے. میں کدھر نو جہنم نو انہاں نو ولی مننا. سن ولیاں دی شان فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذلک یلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإن
فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما. میرے بھائی وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ یمشون علی الارض ہونا. فرمایا جڑے میرے یار نے میرے ولی نے وہ جدوں زمین تے چل دے نے وہ کسے نو دکھاندے ہی نہیں. تے ہن پیراں چ گھنگرو تے گل چ ٹل لکوں لالے ادھا ولی پورا لالے پورے ہی ولی. ٹل کھڑکاندا جا رہا ہے لوکاں دیاں مجھاں دے قلعے پٹھاندا جا رہا ہے لوکاں دے بال ڈراندا جا رہا ہے. ولی ہے کہ ٹیرا چھٹے ہے اینو ولی مننا میں نہیں اینو ولی منتا. ولی کون نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا. اگے کی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. یہ جاہلانہ مخاطب نہیں ہوندے جدو جاہل انہاں نہ مخاطب ہون آندے نے قَالُوا سَلَامًا. تے وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. ولیاں دیاں راتاں کلباں چ نہیں لنگ دیاں میں خانیاں چ نہیں گزر دیاں شراباں دے اڈیاں تے نہیں گزر دیاں قبراں تے دھوئیں تکھا کے نہیں گزر دیاں قبراں تے چرس تے بھنگ پی کے نہیں گزر دیاں قبراں تے مجاور بن کے نہیں گزر دیاں. والذین یبیتون لربہم سجدا وقیاما. ولیاں دیاں راتاں ننگ دیاں نے سجدے کر کر کے قیام کر کر کے. سبحان اللہ. تے کی آندے نے قرآن ہے قرآن الصابرین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. تے ترجمہ کیا ترجمہ لاہوریو سنیا جے آندے نے تیرا در چھڑ کے کتے جاواں میں اللہ تیرا در چھڑ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینو وخا دے تو اور دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو. گل بڑی پیاری ہے. اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے آئی سارے ہی نہ تھوڑے نہ ولی وڈا کیڑا جے کیوں جی آئی صاحب وہ مواحد نہ لو وڈا ولی کو نہیں. اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو. اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں. وہ بولو ہے وے
ایویں در در تے جا کے دور دور نہ کرایا کر. اللہ نے ہر چیز ڈبل لائی ہے تے سر ایک ہی لایا ہے. اللہ سر کیوں ایک ہے؟ فرمایا تیرا سر بھی ایک ہے تے میرا در بھی ایک. سارے ایک در تے جھکدا سونا لگدا ہے، سار در در تے جھکدا سونا نہیں لگدا. بول دے. دنیا چ ایک نماز ایسی بھی ہے نا جہاں رکوع سجدہ نہیں. کیڑی ہے؟ کیوں نہیں رکوع کر دے؟ اگے میت میت نبی دی ہوئے، صحابی دی ہوئے، تابی دی ہوئے، بابے علی حجویری دی ہوئے، بلے شاہ دی ہوئے، بابے فرید دی ہوئے، پیر عبد القادر جیلانی دی ہوئے. جدو میت 4 فٹ تائے ادو رکوع سجدہ نہیں، تے جدو 4 فٹ ٹھائے پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے؟ میرے بھائی آئیے ذرا غور کیجئے. اللہ تیرے در جیا در کوئی اور نہیں، ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں. اللہ تیرے در جیا در کوئی اور نہیں، ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں. ساڑے پاپاں دی گٹھری پھول نہیں، جا بخش دیتا ہے فرما دے تو. دعا کریا کر اللہ انہاں جو سانو بھی کر دے. انہاں نو رب نے کہنا جا جا تینوں معاف کر چھڑے. تے جڑے رب دے ولی نے انہاں دیاں راتاں سجدے کر کر کے گزر دیاں نے، انہاں دیاں راتاں جہنم کولوں پناہ منگ کے گزر دیاں نے. وہ اللہ دے راہ وچ خرچ کر دیاں کنجوسیاں نہیں کر دے. والذین لا یدعون مع اللہ الہا آخر، فرمایا وہ اللہ دے نال شرک نہیں کر دے. تے اللہ دے ولی زانی بھی نہیں. اور زانی رب دا ولی ہونا ہے. پتہ کی آندا ہے؟ ایک کرامت ہے. انہیں ملنگڑی ایتھوں کڈی، انہیں اگلے دربار تے ویچی، انہیں اگے ویچی، او دی انہیں لیندی. آندا ہے بھی کرامت ہی ہے. کوئی کرامتاں کوئی ایک نے. جو پابند سوما صلاتاں دا ہووے، او ترجمہ ہو جائے بول دے نہیں یار. جو پابند سوما صلاتاں دا ہووے، ادا کرنے والا زکاتاں دا ہووے، نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں چاک دائے، قرآن اس نو ولی آخ دائے. ولی او نہیں ہندا جو تونبا وجاوے تے کنگ اتے جڑا سسی ہیر گاوے. مرزا تے صحبہ جنو حال پاوے، ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے. بہو بیٹی لوکاں دی جو تک دینے، ولی نہیں بدماش جگ دینے. ولی او نہیں ہندا جو پنگاں کٹاوے، نشا پی کے تر دیاں خبراں لے آوے، ککڑ بٹیرے تے کتے لڑاوے. ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے، شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا. رزق پاک اللہ ولی نو کھواندا. ولی ہندا مخلوق وچ نیک بندہ، ولی داڑھی اتے پھراوندا نہیں رن. بول دے نہیں. ہن تے ولی آندے انہاں داڑھی بھی چٹم تے حاجی صاحب مچھاں بھی چٹم. نہ مچھاں نہ داڑھی. جویں مجھ دا حوانہ نہیں ہوندا، ایویں منہ کڈیا سو میں تے بلاں تے سرخی لا شریفاں بھی لگے گی. اینو ولی مننا. ولی ہندا مخلوق وچ نیک بندہ، ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا، نہ پاوندا تمالا موڈے رکھ ڈنڈا. ولی کولو ہندا نہیں کوئی کم مندا، ولی دن رات اندر عبادت لگاندا. ولی ویکھیاں خدا یاد آوندا. والذین ہم لفروجہم حافظون. بدکار ولی نہیں، زانی ولی نہیں، بے نماز ولی نہیں، پنگاں چرساں پین والا ولی. بولو
آپ شرم و حیا دا پیکر ولی ہے. اے ویکھ لے اللہ دے ولیاں نے یمن تے ایک حملہ کیتا ہے. ایتھوں ایک بی بی گرفتار کر کے آندی ہے. حاتم تائی دی بیٹی ہے تے عدی دی بہن ہے. حاتم تائی کون ہے؟ لاہوریو جدے متعلق میرے آقا نے فرمایا سی ایڈا وڈا سخی سی اپنی زندگی چ ایک دفعہ بھی رب اغفر لی کہہ دیندا رب نے انہوں معاف کر دینا سی. لیکن ایڈا آکر خان سی ایک دفعہ بھی نہیں کہ اللہ منو معاف کر دے. اے دا بیٹا عدی ہے. حضرت علی دی قیادت دے اندر یمن تے حملہ ہویا ہے. میرے آقا فرماندے نے علی پکیاں قبراں ٹھا دے اوتھے بت سارے گرا دے بال بک ایک بوتی او دی پوجا ہو رہی ہے. میرے علی نے حملہ کیتا ہے. عدی نو پتہ لگدا ہے اے راتوں رات کالی نہ نکل جاندا ہے سامان کنج کے جلدی نہ اینو سکی بہن اپنی صفاہا بھی یاد نہیں رہندی. جگاں دے پیر نے صحابہ نے حملہ کیتا ہے. اے دی بہن صفاہا نو گرفتار کر کے مسجد نبوی چ لے آوندے نے. مسجد نبوی دے اندر آوندی ہے جگاں دے پیر دے سامنے پیش کیتی جاندی ہے. اے دا سر ننگا میرے پیغمبر نے اے دے سر دے اتے کمبل پاک مزمل چادر دے دیتی ہے. اے ہی پیر تیرے پیر باواں چ لے کے بیبیاں نو نچن ڈے نے. آ تھوڑے قصور دا ایک پیر سی وہ میں بندہ دے بڈھی جاندے ہیں نا بڈھی نو کچھ چ لے لینے بندے ہی تھون چ چھڑدا ہی چل لگے بھائی. وہ پھڑیا گیا جی صاحب انہوں ڈی پی او قصور پوچھن لگا بھی بابا کلمہ ہوندا ہی آندا وہ کی ہوندا ہے بول دے نہ انہاں کدی نماز پڑھی ہے نہ انہاں پاکی پلیتی دا پتہ ہے نہ انہاں وضو دا پتہ ہے نہ انہاں کلمہ ہوندا ہے نہ انہاں اذان ہوندی ہے. پتہ نہیں کی سمجھ کے تسی انہاں پوچھدے ہو. وہ سانو کو معیار تے دیو نا. آ ویکھنا ولی نے قرآن کہہ رہا ہے تے رب نے قرآن چ انہاں دا ذکر کیتا ہے. ادھر میرے ال ویکھیا جے یہ نے کچھ 7-8 وہابی ادوں دے 7-8 تے انہاں نے کہا بھی اللہ ایک ہی ہے تے دکیانوس بادشاہ انہاں دیاں اشتہاری فوٹو نے لا دیتیاں بھی اللہ دی توحید دے اشتہاری مجرم نے. آج میں تھانے اچ نہیں لگیاں ہوندیاں انہاں دیاں بھی لگ گئیاں تے جتھے نظر آؤن سانو دسیا جے. تے قرآن اے بادشاہ نے کی کیتا ہے اے ڈر دے سامنے ایک غار کاف او دے چ وڑ گئے. کاف چ غار دا نام کی ہے کاف. تے بادشاہ نے اگے دیوار مروا دیتی ہے کہ اے اندر ہی مر جان گے انہاں نو کھان پین واسطے کچھ نہیں ملے گا. اللہ آندے نے تو دیوار مروائی ہے میرے یار مارن واسطے. میں دیوار مروائی ہے اپنے یار بچان واسطے. اے لاہوریو قرآن میرے ہاتھ چے انہیں جدو دیوار مروائی قرآن آندہ ام حسیبتا ان اصحاب الکاف والرقیم کانو من آیاتنا عجبا. جنہ قرآن تو مٹھا ہے نہ شاید دا ڈرامے بھی مٹھا نہیں. جس نبی تے چٹھی اتاری آ او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما. اچھی کہہ دیو آمین. یہ کاف غار دا نام ہے والرقیم انہاں دیاں تختیاں لگیاں نے تے قرآن آندا پیا اذ اول فتیۃ الی الکاف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا. نوجوانی چ اللہ دی توحید دا نعرہ مارے ہے. انہاں نے کیا سارے نے فقالو ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا. آندے نے اللہ سانو اپنی رحمت چ داخل کر لے. اللہ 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 تے رب آندے نے پھر میں رحمت کیتی. ادھر میرے ال ویکھیا جے ہن اللہ آندے نے فضربنا علی آذانہم. اور جی ماں گوچ بچے نو گوچ پا کے آندی ہے نا
اللہ کاکا سو جا، اللہ کاکا سو جا۔ رب اپنی رحمت دی گوچ پا کے نا اپنے یاراں نو پیار دیاں تے رحمت دیاں تھبکیاں دے رہے ہیں۔ فازا ربنا، ادھر میرے والے ویکھو نا، فازا ربنا علی آذانہم فی الکافرین عددا۔ رب نے پیار دیاں تھپکیاں دیتیاں، 1 سال 2 سال 10 سال 20 سال 100 سال 200 سال نہیں، اللہ دیاں تھپکیاں دیتیاں 309 سال ستے ہی رہے۔ اللہ سورج نہیں سی چڑھتا، فرمایا چڑھتا سی، روز چڑھتا سی، سورج نو بھی کہہ چھڑیا سی، اوے سورجا وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَت تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَت تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَنْ يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَنْ يُضْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا۔ سورجا چڑھنا ہی تے سجے پاسیوں چڑھی تے ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی۔ وَهُمْ فِي فَجْوَةٍ، میرے یار جڑے نے چٹیل میدان چ ستے نے، اتے لینٹر کوئی نہیں، صاحبان کوئی نہیں، تمبو کوئی نہیں، اور سورجا چلنا ہی سجے پاسیوں چڑھی ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی۔ اللہ گل کی ہے، فرمایا میرے یارانو توپ نہ لگ جائے۔ اے ہی کرامت، 309 سال ہی ستے رہے، اٹھے نا جب 309 سال تو بعد اٹھے۔ اور ویکھو ولیاں نہ رب نو پیار کنا ہے، جیڑا انہاں نہ کتا سی رب نے او دا ذکر بھی قرآن چ کر چھڑے۔ سبحان اللہ سبحان۔ یہ ہے ولی دی کرامت، کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے، قدرت عرش والے خدا دی ہوندی ہے، معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے تے قدرت پھر بھی عرش والے خدا دی ہوندی ہے۔ اللہ اللہ حق اللہ تے رب پتہ کی آندے نے، اللہ کہندے نے جدوں 309 سال بعد اٹھے، پوچھیا گیا تسی کنی دیر تھے ٹھہرے ہو، آندے نے قالو لبسنا یومن او باز یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ تے کی آندہ ولیاں دیا بلیاں بھی علوے غیب جان دیا، بابے دی بلی سی وہ جنی یار میوں کر دی، انہیں مہمان ہوندے سن، انہیں کہتے 8 ہری میوں کیتا، مہمان 9 آگے، انہیں کہا بابا تیری بلی آج پھول گئی ہے، انہیں کہا کی ہویا ہے، اے 8 مہمان تے انہیں 8 ہری میوں کیتا، مہمان 8 انہیں 9 آگے نے، انہیں کہا 9واں بھابی ہے ساڈی بلی، بھابیاں نو نہیں مندی۔ وہ کوئی سمجھ آؤں ڈائی جے تھانوں پیران دیا بلیاں نہیں مندیاں۔ اللہ انہاں لوکاں دا بندہ کی علاج کر، ایتھے 309 سال ستے نے، آندے نے ایک دن یا دن دا، تو آنا بابے کو جن نے وہ 10 دن نے توید کتھوں ہوئے نے، کتھے پے نے، کروان والا کون ہے، نہ میں دیا چولا ماریا کر۔ نبی سلیمان دے جنہاں نو پتہ نہیں لگا، سلیمان فوت ہو گئے نے، جے نبی سلیمان دے جن نہیں جان دے تے بابے دے جن بھی۔ تے اللہ کہندے نے اینا جوانی چ میری توحید دا نعرہ ماریا ہے، تے میں قرآن دی جوانی چ اینا دا ذکر کر دیتا ہے۔ جتھے اینا دا ذکر ہوندا ہے قرآن کہندا ہے اللہ اللہ اللہ۔ قرآن کی کہہ رہا ہے، سن لو قرآن، وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ قَالُوا رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا لَبِثْتُمْ فَابْعَثُوا
अहदकुम बिवरकिकुम हाज़िही इलल मदीनति फलयंजुर अय्युहा अज़का तामन फलयातिकुम बिरिज़्किम मिन्हु वलयतलत्तफ़ वला युशइरन्न बिकुम अहदा। जरा वल या ता लतफे थे कुरान दा अद्दुद है। कुरान दी जवानी च साहबे काफ दे जवाना ने तौहीद दा नारा मारिया। रब ने कहा तो जवानी च मेरा नारा मारिया, थोड़ा तज़किरा भी क़यामत तक हुण जवानी च ही करांगा कुरान। उधर वेख लै, आका दे कोल बीबी लियांदी गई, आपने उहदे सिर ते अपना कंबल पाक मुजम्मल पा दिता, फरमाया भी इहनूं मस्जिद नबवी च कैद कर दो। कैद होई ते आका फरमांदे ने जदों इन्हें बिलाल दी अजान सुनी ते नबी दा कुरान सुनिया ना ते कलमा पढ़ के मुसलमान हो गए। तुहानू पता फिर बिलाल दी अजान ते अजान सी ना। दरुस सहाबा इमाम शौकानी दी किताब है करबी दी, बाबू फजाइल सहाबा बने। अब्दुल्ला बिन उमर आंदे ने बिलाल तेनू मुबारक होए भाई। फरमाया अब्दुल्ला कादियां मुबारकां दिन। फरमाया आका ने फरमाया सी क़यामत दा दिन होएगा, जिस ऊठनी ते बिलाल बह के आएगा उहदे कदम सोने दे होणगे, मुहार सुरख याकूत दी होएगी। जिन्हें क़यामत तक बांगे ने उन्हां दी सरदारी बिलाल करनगे। मैदाने मैशर दे अंदर अल्लाह अपने अरश दे करीब बिलाल नू खिलारनगे। अल्लाह कहणगे ओ नबी दिया बांगिया अज ओ अजान सुना दे जेड़ी अजान मदीने च कहंदा रहे। ये चलदा बिलाल मक्के दियां गलियां च ते एदी आवाज जड़ी है जुतियां दी जन्नत च जा रही है। वाह बिलाल तेरियां अजमतां दे क्या कहने। अल्लाह अल्लाह अल्लाह। आइए बिलाल दी अजान सुन दी है, आका दा कुरान सुन दी है, नमाज़ां च कलमा पढ़ के मुसलमान हो जाती है। आंदी है महबूब जी मेरा भाई ने जाके शाम दे जंगलों च डेरे लाए ने ते मैनू जरा उत्थे भेजो, उन्होंने मैं जाके कवां कित्थे लुकदा फिरना है, कित्थे भजिया फिरना है। अल्लाह ने कायनात दे सारे सुकून मुहम्मद दियां जुतियां च ही रख दिते ने। आका फरमांदे ने सफा उधरों को काफला आएगा ना तो तेनों उहदे नाल भेज दियांगे। मैं ना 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 मैं किसी काफले आ जिहड़े तेरे यारां ने यमन चों आंदा ये नहीं मैनूं छड्ड के आ सकदे। वो बोलदे नहीं है जे वली, जे वली नहीं तो वली है कौन ने। वो बोलदे नहीं। सिहाबा गए शाम दे जंगल दे करीब पहुंचते ने, दूरों वेंदा है जड़ी सवारी ते सवार है ते मेरी मां जम्मी भैन सफा है। वो आउंदा भैन नूं उतारदा आंदा पैना बाकी गिले शिकवे बाद च करांगे, पर मैनू एक गल ते दसना इन्ने दिन मदीने रह के आई है तेरियां इज्जतां भी बचियां ने कि नहीं। एडे एडे जवाना ना सफर करके आई है तेरियां इज्जतां भी महफूज ने कि नहीं। अदी दी भैन आंदी है वे वीरा ओ इज्जतां ते तेरे घर दी चार दीवारी च नहीं मिलियां जेड़ियां इज्जतां मैं मुहम्मद दियां जुतियां चो पा के आई हां। ओ हया ते मैं तेरियां अखां च नहीं वेखिया जेड़ा हया मैं मुहम्मद दे यारां दियां अखां च वेखिया। मेरे तकबीर शाने मुस्तफा शाने सहाबा हजरत मौलाना यूसुफ पसरूरी साहब। भरा नूं की आंदी है वे वीरा सुन सुन वे वीरा ए जेड़े वांग फकीरां नाल मेरे नी आए पैरी चपलियां खजी वालियां ते टाट गलां विच पाए बोरियां दियां लक चादरां वलियां ते डब्बा नू दे के अड़ूंगे अद्धी पिन्नी तक चादर लटकल ते गिट्टे दिसन पे नंगे
تے گل بڑی کمال دی آندیاں نے کنڈیاں دے تھاں کنڈے بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے تے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اور چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہوں ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل اے لے گے سی مینو لے آئے نی مینو اے ایڈے نی بولے بالے آنکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا ویخ اینا دا چالا ویکھن والائی اکو پیر اینا دا جدا نام محمد اللہ اللہ عمل دی توفیق دے اور سانو 5 ٹائم دا پکا نمازی بنائے حضرت حاجی خالد جوید صاحب دا پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرمائے علماء دا بیان کرنا اور تمام بھائیاں دا تعاون کرنا اللہ قبول فرمائے الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد وسلم ساڑھے بھائیری نے انہاں دے تایا ابو فوت ہو گئے نے تایا جی تے ابو جی اللہ انہاں دی قبر جنت دا بغیچہ بنائے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید یہ ساتھی نے کیا میرا بہنوئی بیمار ہے اللہ تعالیٰ انہوں بھی شفا عطا فرمائے اپنا ملک امتیاز صاحب اور حافظ محمد بلال صاحب اللہ انہوں دے والد دی مغفرت فرمائے اور حافظ امتیاز آسم صاحب دی زوجہ واسطے دعا کرو کینسر دے مرض سے مبتلا ہے اللہ ساڑی بھن نوں شفا عطا فرمائے جننے دوست احباب کماہاں دی جماعت ماشاءاللہ پوری بھائی عبداللہ صاحب اور دیگر انہاں دے رفقا اس طرح اور بھی دور دراز تو ساتھی تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما اور حاجی صاحب دا پروگرام کروانا اللہ قبول فرما اچھی کہو آمین جننے دوست احباب نے تعاون کیتا انتظام و اہتمام کیتا اللہ قبول فرما اللہ ساڑے سارے آندہ آونا قبول فرما میرا سنانا علماء دا سنانا اللہ قبول فرما انہاں دا سننا قبول فرما اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما جنہیں اسپتالہ کراج بیمار نے اللہ شفاما عطا فرما اللہ جنہیں ساڑے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبران جنت دے بغیچے بنا اللہ میرے سمیت جنہ دے والدین دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما اچھی کہو آمین اللہ میرے مائی باپ جتھے لیٹے نے چاچو اللہ انہاں دیاں قبران اپنے نور نہ منور فرما اللہ میری اہلیہ دی قبر نو جنت دا بغیچہ جنت دی کیاری بنا میرے پائی عبدالحفیظ صاحب اور پائی شہباز صاحب دیاں قبرانو اپنے نور نہ منور فرما اللہ ہر قسم دیاں آفات پریشانیاں ابتلاواں ازمیشاں کولوں سانو ساریاں نو محفوظ فرما میرے اللہ ساڑے کراچ امن پیدا فرما اللہ ساڑے گناہاں نو درگزر فرما اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما جنہیں بے نماز نے اللہ نمازی بنا اللہ جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما حاجی خالد صاحب دے والدین دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا اللہ ساڑے مولانا اکرام الحق صاحب دی جوانی علم و عمل قوت بیانی چ برکات نازل فرما جنہیں دوست احباب بزرگ بچے میریاں ماما بہنا بیٹیاں آئیاں اللہ انہاں سارے انہوں دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ فلسطین دے نکے نکے بچیاں دی مدد فرما آج میں دیکھ رہا سا
بالکل چھوٹا جہا بچہ ہے تو دا پورا خاندان ہی شہید ہو گیا ہے. نکا جہا بچہ اٹھایا ہے ایک بی بی نے وہ پیار کرن رہی ہے, تھلے لکھیا سی اس بچے دے والدین بہن بھائی رشتہ دار سارے ہی شہید ہو گئے. اللہ بدر دے میدان چ 9000 فرشتہ تو اتاریا سی بدریاں دی مدد واسطے, اج بھی تو وہی اللہ ہے. تے اللہ فلسطین دے اندر بھی اپنے فرشتیاں نہ مدد فرما, اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما, اللہ فلسطین چ جڑے مجاہدین لڑ رہے نے اللہ انہاں دی مدد فرما, اللہ فلسطین دے نکے نکے بچیاں دی حفاظت فرما, اللہ یہودیت دا خاتمہ کر دے, اللہ یہودیت دا ستیہ ناس کر دے, اللہ اسرائیل نو صفائے ہستی تو مٹا دے, اللہ اے یہودی اے عیسائی اللہ اس کفر نو ملیا میڈ کر دے, اللہ مسجد اقصی نو یہودیت دے نپاک قدمہ تو پاک کر دے. اللہ جتنے ساڑے بچے اولاد مائی باپ عزیز و اقارب ہسپتالہ کرانج بیمار نے اللہ شفاء عطا فرما. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم. ساڑے پائی مرزا دی والدہ واسطے دعا کرو اللہ شفاء عطا فرمائے. اس طرح جنہ جنہ دیا ماما بیمار نے اللہ شفاء عطا فرما. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.